گزارش ہے جو میرے استاد محترم سید فیض بلوچ ہو رہا این پروگرام میں چاہنے ہیں انہاں سلیم آقا صاحب نے مضمون میں لکھے آئی دی جڑی گرمی دی شدت ہے ان کی وجہ کر تو پروگرام میں حاضر نہیں تھی سکے انہاں اپنا یہ حکم میرے ذمہ لائے جو ہے تساں پرسوں اٹھا حسن کو جوانی کو کمال کہتے ہیں حسن کو جوانی کو کمال کہتے ہیں ان کی صورت نظر آئے تو غزل کہتے ہیں غزل شعری ادب دی ہے کیوں جو من ہمڑی صنف سخن ہے جڑی میر و غالب دے بعد مولانا الطاف حسین علی داغ دہلوی تے حسرت موہانی کو تھیندی ہوئی علامہ اقبال تک پہنچی تے بیا مختلف علاقائی زباناں وچ بھی لفظ کشائی کریندی رہی سرائکیت سب تو پہلے غزل دا استقبال تے آدر بھا قاضی راضی تے قرم بہاول پوری نے کیتا مگر میرا ذاتی خیال ہے جو 1938 کو علامہ اقبال جدہ وصال پاؤن لگے تا انہاں 1938 جی پیدا تھیون والے عظیم سرائکی شاعر حضرت اقبال سوکڑی کو غزل دی یہ توانا روایت منتقل کر دیتی ہے بس ول حضرت اقبال سوکڑی غزل کو اپنا خون جگر پلا کے این پروان چڑھایا جو آج پورے سرائکی وسیع وچ غزل پوری آب و تاب تے پورے اعتماد نال لکھی ویندی پئی ہے جویں پرانے زمانے مبتدی شاعر اپنی شاعری دا آغاز جوڑے کنوں کریندا ہا اوویں اج دا شاعر اپنی شاعری دا آغاز غزل کنوں کریندا نظر آندے یہی وجہ ہے جو قصبہ سناواں نال تعلق رکھن والے خوبصورت لب و لہجے دے شاعر سلیم عاقل مرحوم بھی اپنی شاعری دا آغاز غزل کر کیتا سلیم عاقل دے آباء و اجداد تقسیم دے ویلے ہندوستان دی ریاست ہریانہ وچوں ہجرت کر کے سناویں آباد آیا دوال سلیم عاقل قیام پاکستان کو 24 سال بعد یعنی 1971 کو اتھائیں پیدا تھے تے اتھائیں تعلیم و تربیت حاصل کی تھی تے آپ سناویں نالی تعلق رکھن والے سرائکی و سیب دے معروف شاعر شاکر مہروی دے ہم شہر ہم عصر ہم جوٹ ہم عمر ہم کلاس تے استاد بھائی ہن یعنی دوہیں حضرت احمد خان طارق دے شاگرد ہن سلیم عاقل دی مادری زبان تا ہریانوی ہے لیکن ہوئی تھا سرائکی ماحول وچ یم پل کے جوان تھے تا سرائکی انہاں دے مزاج ایجی رٹ بس گئی ایویں محسوس تھیندا ہا جویں سرائکی انہاں دی مادری زبان ہوئے وہ ٹھیٹ سرائکی بولیندے تے ٹھیٹ سرائکی زبان دی شاعری کریندے ہن سلیم عاقل بنیادی طور تے غزل کو شاعر ہن تے غزل دے موڈ مزاج کو اچھی طرح سمجھتے ہیں یہی وجہ ہے جو وہ غزل دا ویس پوا کے چھوٹیاں چھوٹیاں بہراں وچ لکھدے ہیں آپ دی غزل وچ جذبات دی جولانی تے تخیلات دی فراوانی دا سمندر کھاٹھاں رہوا نظر آندے محبت چونکہ ایک فطری جذبہ ہے تے شاعری وچ ایک خاص اہمیت حاصل ہے لہذا ان جذبے دا اظہار تقریباً ہر شاعر اپنی شاعری وچ کریندے تے این موضوع واسطے زیادہ تر غزل دا انتخاب کیتا ویندے کیوں جو غزل شعری ادب دی او صنف ہے جہندے وچ محبوب دی حسن و جمال دی تعریف پیار و محبت راز و نیاز یا گالی ہجر و وصال تان طلب تے بے وفائی دے گلے شکوے خدا اے جو اے سارے موضوعات غزل دے لوازمات شامل ہیں لہذا سلیم عاقل بھی ساکو اپنی غزل وچ حسن و عشق تے محبوب دے لب و رخسار یا گالی کریندے نظر آندن مگر بڑے تحمل تے مہذبانہ طریقے نال عقل سلیم دے مالک سلیم عاقل کو اپنے عشق و عرفان تے شعری وجدان دے ذریعے معرفت حق تک رسائی حاصل ہے مگر خاموش فرید اسرار کنوں چپ بےہودہ گفتار کنوں بہرحال سلیم عاقل خداداد صلاحیت دے حامل موضوع تباہ فطری شاعران انہاں دا شمار سائیکی وسیب دے مہاندرے شعراء وچ تھیندا ہا اور شعری ادب وچ انہاں دا اپنا ایک منفرد مقام ہا عاقل صاحب شاعری دیاں تقریباً تمام مروجہ اصناف تبازمائی کیتی ہے وہ شعری ادب دے فنی باریکیاں دا پورا ادراک رکھدے ہیں کیوں جو سرائکی شاعری ایک صوتی کافیت تے ربڑاں بدھن دا رواج عام ہے لیکن سلیم عاقل ربڑاں تو پاک صاف ستھری تے رواں شاعری کریندے ہیں انہاں دی غزل وچ فنی پختگی شعری لطافت تے پیار و محبت جان لفظی تصویراں ٹرجاں پھرجاں نظر آندیاں این حوالے نال آپ کی ایک اردو غزل دے چند اشعار پیش خدمت ہیں دیکھ کر وہ مجھے مسکرانے لگے
اپنے آنچل سے چہرہ چھپانے لگے، کیسے چالاک ہیں کیسے عیار ہیں، جھوٹے موٹے بہانے بنانے لگے، میں نے روکا تو عاقل خفا ہو گئے، ہاتھ اپنے چھڑا کے وہ جانے لگے۔ سلیم عاقل اردو تے سرائکی دے مایا ناز شاعر ہیں۔ 112 صفحیاں تے مشتمل آپ دا ایک اردو شعری مجموعہ اہل وفا جاتا رہا دے نا نال چھپ چکے، جدہ جو سرائکی مجموعہ کلام بھی تیار تھیا تھے۔ دوست احباب دے تعاون نال اے بھی انشاءاللہ ضرور چھپ سی، تو ہن آپ دی ایک سرائکی غزل دے کچھ اشعار ملاحظہ تھی میں۔ قدرت دے کئی رنگ دے ہیں، وکھرے وکھرے ڈھنگ دے ہیں، ہر کوئی منزل حاصل کر گئے، اپنے رستے تنگ دے ہیں، پوری دنیا کچھ نہیں دیتا، عاقل رب تو مانگ دے ہیں۔ جتوں تک سلیم عاقل دی شخصیت دا تعلق ہے تاں وہ ایک خوش اخلاق، ملنسار تے ہر دل عزیز شخصیت دے مالک ہیں۔ نمود و نمائش تو پاک، منافقت تے ریاکاری تو دور بیٹھے ہیں۔ وہ ایک فراغ دل، مہر و محبت دا جذبہ رکھن والے درویش صرف انسان ہیں۔ انہاں دے اندر عجز و انکساری تے جھک نوائی کٹ کٹ کے بھری ہوئی ہے۔ حضرات محترم گرمانی قوم بارے مشہور ہے جو تقسیم تو پہلے گرمانی فیملی دے ایک بندے ایک کراڑ کو پوچھا جو اساں بھوکے ٹھیک ہیں یا رجے، کراڑ جواب دیتا جو شہندہ تساں بھوکے ہوو تا لٹے سو، جے رجے ہوو تا کٹے سو، بس میں تا آدھا تساں ہوو نا۔ میں معذرت نال آکھساں جو سلیم عاقل مرحوم دا تعلق بھی ایک یو جائیں شرارتی قبیلے ڈوگر برادری نال ہے، مگر ان دے باوجود انہاں دا مزاج ڈوگر برادری تو بالکل مختلف ہے۔ در حقیقت اچھا انسان بھی وہ ہوندے جڑا کہیں کو تکلیف نہ دے، دوجیاں کو عزت و احترام دے، کہیں کو کم تر نہ سمجھے، کہیں تے اپنی مرضی مسلط نہ کرے، تے ہر ایک نال محبت تے رواداری دا رشتہ قائم رکھے۔ یہ سارے گن سلیم عاقل وچ بدرجہ اتم موجود ہیں۔ بہرحال آج کل ایک بہت بڑا المیہ ہے جو ادبی حلقیاں وچ شعراء حضرات ایک دوسرے کو برداشت نہیں کریں دے، جن دی وجہ تو آج کل بڑے بڑے انسانیت دے لمبردار شاعر و ادیب مختلف گروہ بندیاں وچ تقسیم کیے گئے ہیں، مگر سلیم عاقل ایک اعتدال پسند شاعر ہیں۔ انہاں دا نہ کہیں گروہ بندی نال واسطہ ہے تے نہ وہ کہیں نال نظریاتی تے لسانی تعصب رکھتے ہیں، بس وہ سب دے سجن دوست تے سب دے یار بیلی ہیں۔ فقیرانہ آئے صدا کر چلے، میاں خوش رہو ہم دعا کر چلے۔ آخر تے میں دعا گواہاں جو اللہ تعالیٰ سلیم عاقل کو جنت الفردوس اعلیٰ مقام عطا فرماوے، آمین۔